السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ تے جناب، اک نویں وی لاگ دے نال تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ ایہہ کھوہ بن رہیا جناب، ایہہ بیٹھک دے بالکل سامنے، ایہہ میری بیٹھک اے اور ایہہ اوہدے سامنے اک کھوہی کھٹی جا رہی۔ ایندا پورا ای وی لاگ تہانوں میں جناب تہاڈے نال شیئر کرنا۔ تسی وی لاگ نوں اینڈ تک ویکھنا، وی لاگ نوں سکپ نہیں کرنا۔ اور جیہڑے کھوہ کڈھدے نیں، انہاں نال گل بات وی کرنی، وی کدی کھوہ کڈھدیاں پیاں انہاں دے نال کوئی واقعہ رونما ہویا ہووے یا پیش آیا ہووے، اوہ گل بات وی تہاڈے نال شیئر کرنی۔ کر گل۔ انہاں نال گل کرنی تے میں کر لا۔ بندے نے کھوہ وچ مرنا تے مردے پئے، جیندے پئے۔ ایہہ کاروبار جو ایسا نہیں اے۔ اڈو ائیں لائے گیا تینوں تے پچھاں۔ کی؟ ہوشیار ہو کے بندے دا کم ہوندا بابا، ہر بار پونا۔ آئی نا، آئی مرندا تے سٹدا پچھاں۔ چل کے پلی میں بھری آ، تیں سدھا رکھ۔ جتی لاویں آ جا۔ پر ایہہ دیگ نہیں پاونا۔ دیگ نہیں پاونا۔ باہر چھڈنا تے نہ اندر وڑنا۔ آئی تیر سدھا میں لگا جاونا۔ محمد علی، اتھے مٹی آ جاوے۔ جتھے مرضی سٹی رکھو مٹی۔ بس ٹھیک۔ مٹی دا کوئی مسئلہ نہیں، جتھے مرضی۔ ہاں۔ اور پھر؟ کنے فٹ کھڑی نا؟ کی شے؟ فرمائیے۔ بھاویں ہس کے جیوے کوئی، بھاویں رو کے جیوے، جیہڑا ایتھے جینا چاہوے، انھا ہو کے جیوے۔ اور وستی وچ اعلان کرا دتا اے نمبرداراں، اگے توں ہر واسی پباں باہر کھلو کے جیوے۔ معزز ناظرین، پنجابی وسیب دے، میرے نال اج امیر خان ہوری نیں، ایہہ ویکھدے پئے او، ایہہ کھوہ بنا رہے نیں۔ انہاں نال گل بات کرنی آپاں تھوڑی دیر توں بعد کہ جناب کدی کھوہ کڈھدیاں پیاں کوئی انہاں نال واقعہ پیش آیا ہووے یا کوئی ہیٹھوں خزانہ ای نکل آیا ہووے، انج وی تاں ہو ای سکدا اے نا جناب۔ کھمباں کوئی ڈگیاں ہوون اور انہاں دی بچت کی ہوندی اے، کھوہ کھٹن لگیاں کیہڑے کیہڑے کم سانوں کرنے چاہیدے نیں جیہڑے کھوہ، کیونکہ ہر جگہ تے کھوہ کھٹے جاندے نیں، کوئی ضروری تے نہیں کہ ایتھے ای کھٹے جاندے نیں، پوری دنیا اتے کھوہ کھٹے جاندے نیں، ٹیوب ویلاں والے کھٹدے نیں، اور اس توں بچت کیویں ممکن اے۔ ایہہ جناب امیر خان، ایہہ جیہڑا تسی بندہ ویکھ رہے او، بڑا کاریگر بندہ نیں۔ ایہہ تہانوں دسے گا کہ کھوہ کس طریقے کھٹنے نیں۔ تسی ویڈیو نوں سکپ نہیں کرنا، ویڈیو نوں اینڈ تک ویکھنا، تہانوں معلومات دا پتہ چلے۔ اچھا، کدی کھوہ کڈھدیاں پئے دے وچوں سپ نکل آیا ہووے؟ سپ تاں تھبیاں مونہہ نکلدے نیں۔ اکے تھاں توں چھ نپ کے وے گٹے دی گھت لیا۔ اچھا۔ ہاں، یار چھ بھرا دھی آوے، اکے رنگ سنگ دے ڈھنگ دے۔ نہیں تے اوہ مڑ سپ کدے گھتیا؟ سپ ویچ سٹدے سے ایتھے، یوسف والے کیمپ بابے لائی رکھیا۔ اچھا۔ ہاں، اوہ تاں بابا 120 سال دی عمر دا، ایں کر کے بندے نوں آہندا پپنی چا کے، اتے کسی سپاں نے ڈھلے ہویا۔ اچھا۔ ہاں، جیڈا توں سپ لے جا، ایہہ اتوں اچھار توں لگ تے ایڈا کڑوا جیہا وڑے ہوئے اس سی۔ ہاں۔ اس اگلے چھڈ دے وچ۔ اوہ دھی آوے تاں لیک نہیں کرا تے بولے کردا سپ۔ کوئی کیلیا شیلیا ہوندا؟ اوہ بھینے دا اوہ میدان جے کیلے ہویا کہ کی آ۔ ایویں گل۔ تے کتنے کھوہاں چ سپ نکلے؟ ان گنتریاں چ سپاں دا تاں مڑ آ، انہاں اتھے کھوہ کڈھیا جناب۔ جتھوں ٹپا ماردا ترے سپ سریاں کڈھ کھڑوندے آ۔ اچھا۔ ہاں، کوئی 100 اک سپ نکل۔ اتنا اک سپ آ۔ اچھا۔ ہاں، بے تحاشا سپ آ۔ تے اپنے راول دے نال۔ ایہہ کھوہ دے وچ تے مڑ توں ہونا تے تینوں سپ کولوں کوئی ڈر دہشت نہیں ہوندی؟ سپ بیاڑے کوئی جند والا تو ہووے تے مڑ تاں میں وی ڈر جانا۔ ہاں۔ تے جے درمیانے سپ آ، جیہڑا ہی چا دسدے نیں تے سیرو چا دسدے نیں۔ ہاں۔ ایہو جیہے سپ اسی نپدے پھسدے رہندے۔ وعلیکم السلام۔ نہ کوئی ہی ہوندی ہے تے نہ کوئی سیرو ہوندا ہے۔ زیادہ ایڈا موٹا جیہڑا محمد خاں سپ۔ ٹکر لے بھائیاں نوں۔ ہاں؟ اٹھی کے ٹکر لا بھائی۔ ایہہ تینوں سائے لبھ گیا کوئی۔ اچھا۔ ایڈا موٹا جیہڑا سپ ایڈا۔ ایہہ 7-8 فٹ تک ہوندا۔ اچھا۔ اساں فیتا ماریا سپ نوں، ایہہ گنڈے کے سوا دے، ایہہ یاسین ہوراں دے۔ اساں مڑ سڑک تے لما کیتا، اوتھے آ تیرے گٹ نوں کہی لگی ہے، پانی دے پھیرے تے جاندا پیا، اساں سڑکی تے مار کے ایں تے سٹیا چا۔ ایہہ دیاں یکدم پئی نے کتے، ہاں، دیاں کہ اگے دا چل اڑ۔ تے ڈگا تے کہی آ لت وڈھ سٹی۔ ایڈے ایڈے سپ جیہڑے نیں، ایہہ عموماً نکلدے رہندے نیں۔ ہک سپ ٹھاکیا مینوں۔ ایڈڑا ہک آ، ایڈڑا پتلا جیہا، ایڈڑا۔ اسی آلی بھردے پئے سی۔ وچوں اک واری نکلیا نا آلی دے، میں کہندے بوتل ڈھکن کھول کے کر دے۔ پانی پیندے پئے سی، وچ برف جمی ہوئی آئی بوتل دے۔ اچھا۔ گرمی آئی، بہوں گرمی آ۔ ایں اگر یا کیتا تے اوہ وچ وڑ گئے، باہر ڈھکن لا۔ اچھا۔ انہاں کہیا توں سپ ویچ، انہاں ویلے نوں پراپرٹی لبھدی ہے۔ توں سپ ویچ، اسی باہر لیساں، کھلا لیساں۔ میں وی آہدا سی، اللہ کرے کوئی ایہو جیہا بہانہ بنے، میں وی نکلاں۔ وگ گیا یوسف والے۔ میں کہیا، بابا، میں سپ چھڈ دیواں وچ؟ میں وی ہویا سو۔ ہاں، ہاں۔ اوہ تے کیا گل ہے؟ ایہہ دس، اک تے توں سپاں دے بارے بڑا کوئی گھنا ہی جاندا ہے۔ ہاں۔ تے کیا کہہ چگال؟ ہاں۔ دو کماں چ ہک کم۔ بہت وڈا بے وقوف ہے۔ ہاں۔ تے اک انہاں دے بارے توں جاندا بڑا۔ میں کہیا، جاندا کوئی نہیں، میں پاگل ہاں، شامل ہاں۔ میں مکاوٹ کوسلے لیندا۔ آ تھوڑی پھوک مار۔ پانی تھوڑا۔ او جناب عالی جیہڑا ہے، میں کہا، ہاں بھائی، اس آکھیا سپ ہے بڑا قیمتی۔ بہرحال میں تینوں شاید دینی کائی نہیں۔ اچھا۔ نہ توں واپس لے جاون چوں ہے، تے نہ ہی توں رکھن چوں کڈھن۔ او میں کہا، یار، جیہڑی کائی بلا دینا توں دے۔ میں جاواں، جنڈا چھڈ۔ میں کہا، ہک دس کھا بابا، ایہہ ایہو جیہا سپ جیہڑا ہوندا، ایہدی رہائش کیہڑی جگہ دی ہوندی؟ زیادہ ایہہ جگہ کیہڑی پسند کردا آپدی رہائش واسطے؟ اس آکھیا کہ دریائی ہووے علاقہ تے بوٹیاں نوں اگ لگی ہوئے، بوٹے سڑے ہوئے ہووے، اس واہ چ ہوسی، اک آلی چ ہوسی۔ اچھا۔ تری جگہ تے رہائش نہیں کر سکدا۔ تو اس آکھیا آلی چ پھدیا کہ؟ میں کہا، میں آلی چ پھدیا، میرے پیر نے، میں آلی وچ نپ لیا۔ ایڈا بندہ اتھے بیٹھا، اتنا اوہدا تجربہ کہ آج سپ دی اتھے رہائش۔ بڈھی شیر بانی ہو گئی، مڑ کر لئی۔ نہیں، نہیں، میں گرمی فل کر وچوں بھڑاس آلی پئی کڈھدی تے اوندے وچ اوندے وچ سپ ہے، اوندے پلے کائی تے شے ہوونی۔ مڑ چیک وی کرایا، اس آکھیا اتھوں جا ٹاہلی دی اک لگر پٹ کے لایا۔ سنی۔ سنی۔ نال پاتر وی ہن اک دو اس لگر دے۔ اچھا۔ ایہہ کہ اینوں مار، جدوں چک مار نال چھڈ دیویں، ہتھ چ نہیں رکھن۔ ٹھیک ہے، میں ہن میں اک دو دیر چک مارے، میں جاندی کہ تسی دو نکلن لگ گئے، اس آکھیا۔ ہاں۔ اللہ دی بنائی ہوئی۔ تے پیسے اس مینوں اوقات توں مڑ وی اس دے گھنے ڈھی گئے آں۔ کتنے ڈھی گئے؟ اللہ دی قسم، اوہ 1600 روپیہ دتا میں۔ بلے۔ تے میں جیہڑا کڈھ پا ہس ہس کے تے دیا، میں آکھیا جی اگلے صاحب تے ہاں ایڈے ایڈے وڈے بابا شاہ کائی نہیں دیندا، تیری ہل نہیں جا۔ ایندا میں کہ اک تے تو کم شاید اس آکھیا مائی ایہہ لکھاں دے حساب دا۔ او سپ، او جے پٹی دا پیسہ کٹ لیندا ای اللہ، جیہڑے نوں سوٹی مار کے نپنا نا، او جو نہ قابو آونا۔ او پٹی دے وچ پیسے کٹ لیندا، او پٹی کر۔ اچھا، سپ نوں پٹی کرنی۔ ہاں، بس غلامنا ہے، او سوٹی مڑ لگی ہوئی ہوندی ہے۔ اسی بڑے کیہڑے ماندری آسے بھجا کے تے کناں توں پھس لیندے آسے، کوئی کسے وڑاویں چ آ گیا تے اوہنوں پھس لیا، جے نہیں وڑاویں چ سوٹی ماری، تھوڑے لاؤن کر کے تے وچ رکھی۔ صحیح۔ سانوں کیا شے آندی جاندی ہے؟ مڈھی پٹ دے، دس ہن میں ہی پٹنا۔ اے میاں، اے سپاں دی گل۔ دوآ کھوہ دی اے، میری زندگی وچ ہک کھوہ ملیا وی ہے۔ اسے دا میں کم کردا پیا۔ ملیا کیویں؟ پتہ کر۔ آ جیہڑے کھوہ مل گیا تے بندے اتنے وچ آ کے فوت ہو گئے۔ جی ہن کھٹدے پئے آں۔ ہاں۔ اے لا مت چوے تے کوئی نہیں ہو جائے۔ اللہ معاف کر۔ اچھا۔ اس طرح۔ فیر کیویں نکلے ہو؟ نکلنا، او، اسی کتنے فٹ تے بیٹھا توں؟ 35 تے۔ 35 فٹ بڑا ہوندا ہے۔ ہاں، 35 تے اسی ہیٹھوں چنائی اتاں نوں لیندے ہوندے سی، اتے پکا ہا۔ ہیٹھوں اتاں نوں چنائی لیندے ہوندے سی۔ اسی آ نیما میرے نال وچ آ، چار بندے اتے نیں، چھ بندے اسی ایسے کھوہ تے۔ اچھا۔ تے ایہہ کر کے میں چوتھا پیلر ہیٹھ لایا، ترے لا لے، چوتھا لیندا ہوندا سی۔ سپورٹ کردا ہوندا سی۔ چوتھا میں لایا، اک وار رہندا ہا لگن۔ اتوں اتنی اک لیاقت ہے نا، ریت ڈٹھی ہے، رب نوں جان دیونی، کوئی تے انعام نہیں جیہڑے بندے چا لینا جھوٹ بول کے۔ صحیح گل۔ اتنی اک ریت ڈٹھی ہے تے ایں میں ریت ول ویکھیا نا، تے ایں مینوں معلوم ہویا، محمد خان جیویں شیر ہے، منہ پٹ لیا، اس دے وچ منہ دلیندا۔ میں کہیا، کھوہ ٹر گیا۔ اللہ دی قسم، نہیں کھڑکا آیا، نہیں چیریا کھوہ کسے پاسوں۔ میں کہیا، کھوہ ٹر گیا۔ کی ہویا استاد؟ میں رسے نوں ہتھ لگایا۔ ایویں اڈی کھڑی ہے ببنی۔ میں کہیا، یار، سانوں کڈھ لو۔ اسمان نوں میں کہیا، یار، سانوں کڈھو نا تسی۔ اینوں میں ہتھ دوئے نال وگایا، اسے آسرا وی آ، ہور دوئے ہتھ نال مینوں وٹا ہی نہیں آندا۔ ادوں اک ہتھ کنڈے نوں گھتے، اک ہتھ نوں چھاڑ نوں گھتے وی ہولنا ہا۔ چک لو مکھ، اتے بندے جند والے آ، آ رسی آ، آ دوا ماواں دا نکا چھوہر آ، دھنی جیا، نسیمی، ایہو جے۔ انہاں رل مل کے سانوں باہر، اس ہویا کی، میں کھوہ توں پچھاں ہٹ گیا۔ پچھاں ہٹ گئے۔ ایں مالک بیٹھا، بڈھا جیہا بندہ ہا۔ اس آکھیا، کی ہویا باؤ؟ میں آکھیا، کھوہ ٹر گیا۔ اسی چاہ پیتی آ وی ساڈے ہوندے تے کھڑا رہیا، جاندا نہیں، ابل تے کھڑوندا نہیں۔ ایں پچھاں ہٹے آ، ککو ہوراں اوہدی اسی چھاں والے پاسے ترلا ماریا تھوڑا جیہا رکن دا۔ جتھے ساڈیاں تھمیاں لگیاں، اس توں 3 فٹ مگروں کھوہ چویا تے وچ چڑھ پیا۔ تھمیاں، بنگڑے شنگڑے، ہر شے۔ کڑکار آیا تے وار پانی جیہڑے کھاٹے آن، کھالے کھٹن والے، او سانوں ویکھیا نے بھئی ایہہ کھوہ بنیندے پئے۔ او اک بندے اندر ٹھڈا آیا، اونوں کہی وی لگ گئی جی بھئی بندے دی وچ آ کے ماری۔ بندے وچ کم کر۔ اللہ پاک بچا گیا۔ اللہ تعالیٰ سانوں بچایا اور او گل میں ذہن تے رکھی کہ اے ہن خطرہ ہے تے اے اللہ تعالیٰ مینوں وکھالی دتی۔ جے میں او کنا مقدر آکھدا، اتنی ریت ہوندی کیہڑی، ریت تے ڈگدی ڈھاندی رہندی۔ صحیح گل۔ جیہڑا انسان نوں کوئی نہ کوئی ایہو جیہا انسان کم کردے نوں ہووے نا، اوندا کم ہوندا، آدھے دماغ توں کم لوے تے کم ٹھل دے۔ ٹھل دے، صحیح گل۔ سب توں سیانی چیز اے ہوندی ہے، میں 30 کہ 25 سال گاڈراں سلیپاں دا کم کیتا، مینوں کوئی ایسی رگڑ نہیں آئی۔ وچ ذہن رکھ کے بندیاں دیاں ہڈیاں ٹٹیاں نے، نک ترٹے نے، تسیاں ٹٹیاں نے۔ میرے کھیوے دے لتاں لاہ جاونیاں۔ صرف اللہ تے اللہ دے حبیب تے تقویٰ تے توجہ لا کے نچی جاندا، سب دا ذہن نہیں رکھنا، کم وچ ذہن رکھنا۔ گڈ۔ تے جدوں تجی وچ آیا؟ تجی آیا انہاں دے کول۔ تہاڈے کول آیا؟ تجی کیہڑا؟ پاولی۔ اچھا، او کھوہ چ آیا؟ او کھوہ دے وچ اتے مٹی چڑھ گئی آئی، تے آ بندہ وچ وڑیا۔ اچھا۔ کہیاں نال مٹی ہٹا کے، اودوں توں مٹی لاہ کے، اونوں پلی بنھ کے باہر گھلیا کرو۔ اونوں اتھوں کہی پئی ہے، اتوں وال اتوں اتنے ک لاہ لیا تے جٹھیڑے ہو جاندے، سر لا جاندے۔ 5 فٹ مٹی اودے اتے چڑھ گئی۔ ہیٹھ بولدا شولدا تو کوئی نہیں، ابھی کوئی نہیں، او کہیاں نال مٹی ہٹا کے اونوں وچوں کڈھیا بنھ کے۔ یا نکلیا تو اس آکھیا جوڑا بھور لو۔ جوڑا بھور۔ ہاں۔ ایویں گل ہے، ایویں گل ہے جی۔ اس آکھیا جوڑا بھور لو تے میں مار گیا۔ اے جی ناظرین، باقی دی گل بات تہاڈے نال شیئر کرنے آں، تسی ویڈیو سکپ کر کے نہیں جانا۔ تے اے کر تصور علی، کرسی اک سائیڈ تے کر۔